وأشهد أن محمدا رسول الله حي على الصلاة حي على الصلاة حي على الفلاح حي على الفلاح الله أكبر الله أكبر لا إله إلا الله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله
وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. حضرات گرامی، آج کا دن 14 اگست والا دن اہل پاکستان واسطے انتہائی خوشی کا دن ہوتا ہے کہ اس دن ملک پاکستان معرض وجود اندر آیا اور مسلمانوں انگریز دی غلامی تو نجات بھی ملی اور اس دے نال نال ہندوؤں تے سکھاں دے ظلم تو بھی نجات ملی. حضرات، بر صغیر دے اندر اسلام محمد بن قاسم رحمت اللہ علیہ دی آمد دے نال پھیلیا. انہاں دیا محنتاں، کوششاں، تبلیغ اور کاوش کا نتیجہ کہ سندھ تو لے کر کے ملتان تک لوگ کلمہ اسلام پڑھ کے اسلام کو قبول کر رہے ہیں. اور پھر پنجاب کے اندر غزنوی خاندان دیا محنتاں دے نال اسلام دی تبلیغ ہوندی ہوندی مسلمانوں کو اللہ پاک نے غلبہ عطا کر دیتا اور پھر کافی دیر مسلمانوں کی حکومت بھی رہی. لیکن پھر ایسا وقت بھی آیا کہ بر صغیر تے انگریز مسلط ہو گیا. انگریز تو چھٹکارا حاصل کرنے واسطے بر صغیر دے رہنے والے جتنے بھی لوگ سی سب نے بڑی محنت کی تھی. چاہے کوئی مسلمان ہے چاہے کوئی غیر مسلم ہے، سب نے بڑی محنت کی تھی کہ سانوں انگریز کی غلامی تو نجات مل جائے. اور جدوں یہ کوشش ہو رہی سی کہ سانوں انگریز کی غلامی تو نجات مل جائے، مسلمانہ دے بصیرت والے جو رہنما سی اور اس بات کو جان چکے سی کہ انگریز تو چلا جائے گا لیکن ایک ایسا جمہوری نظام چھوڑ کر کے جائے گا کہ ہندوؤں کی اکثریت ہونے کی وجہ دے نال مسلمانوں تے ظلم و ستم دے پہاڑ ڈھا دیتے جان گے. تو ان حالات دے اندر ڈاکٹر علامہ اقبال نے ایک خواب دیکھا کہ مسلمانہ واسطے ایک الگ ریاست ہونی چاہیے، ایک الگ ملک، الگ وطن، الگ حیثیت ہونی چاہیے.
دو قومی نظریے دی بنیاد تے، کیونکہ انہاں دا مذہب اور ہے، ساڈا مذہب اور ہے، ایک ایسا وطن ہونا چاہیے جس وطن دے اندر اہل ایمان آزادی دے نال اللہ تعالی دی عبادت نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے دسے ہوئے طریقے دے مطابق کر لیں۔ حضرات علامہ اقبال نے اپنے اشعار دے ذریعے لوگوں کے اندر ایک شعور بیدار کر دیتا، اور پھر اسی طرح بانی پاکستان محمد علی جناح نے جو علامہ اقبال نے خواب دیکھا سی اس کی تعبیر کر کے دکھا دیتی۔ 14 اگست 1947 نو پاکستان مارز وجود اندر آیا، اور پاکستان پوری دنیا تے ریاست مدینہ تو بعد وہ ملک ہے جو صرف اور صرف کلمے کی بنیاد تے بنیا، اور اس کی دلیل کہ اس وقت دا نعرہ سی پاکستان کا مطلب کیا، لا الہ الا اللہ، اور اس کلمے دی وجہ دے نال لوگاں دے اندر اتنا جذبہ پیدا ہو گیا کہ لوگاں نے بڑیاں بڑیاں قربانیاں دتیاں۔ 20 لاکھ لوگ قربان ہوئے اس ملک نو حاصل کرنے واسطے، لیکن جب ملک پاکستان مارز وجود اندر آیا، اگلی بات انتہائی افسوس والی ہے، جس کلمے دی بنیاد تے، جس نعرے دی بنیاد تے اس ملک نو حاصل کیتا گیا سی، جس نعرے دی بنیاد تے لوگاں نے اپنے گھر چھوڑے سی، جس نعرے دی بنیاد تے لوگاں نے اپنے بچے ذبح کروائے سی، جس نعرے دی بنیاد تے لوگاں نے اتنے ظلم و ستم برداشت کیتے سی، جدو پاکستان مارز وجود اندر آیا، لا الہ الا اللہ دی صدا تو نظر آندی ہے، لیکن اس سے عمل ہوندا نظر نہیں آندا۔ جو پاکستان نو حاصل کرن دا مقصد سی، جو نعرہ لگایا گیا سی، اور مقصد پورا ہوندا نظر نہیں آندا۔ آج 73 سال گزرن دے باوجود بھی پاکستان دے اندر نعرہ تو لا الہ الا اللہ دا لگ رہا ہے، اور نئے پاکستان دے اندر نعرہ ریاست مدینہ دا لگ رہا ہے، لیکن جگہ جگہ تے شرک دے اڈے نظر آندے نے۔ اسلام دے اندر کلمہ پڑھن تو بعد سودی لین دین، سودی کاروبار حرام ہے، لیکن ساڈی جڑے ملک دی معیشت ہے اور جڑا بینکاری نظام ہے وہ سود تے مبنی ہے۔ جگہ جگہ تے شراب دے منشیات دے اڈے نے۔ حضرات انہاں کیا کہ دیکھو جی ایسے غیر مسلم لوگ بھی تے موجود نے جنہاں دے مذہب دے اندر شراب حلال ہے، تو لہذا انہاں دے بھی کچھ حقوق نے، انہاں کو بھی پرمٹ جاری کرنا پیندا ہے۔ لیکن افسوس دا مقام تو تب سی ایک غیر مسلم قومی اسمبلی دے اندر آواز بلند کردا ہے کہ شراب تے پابندی لگائی جائے، اور مسلمان بول کر کے کہندے اسی اس بل نو پاس ہی نہیں ہون دینا۔ کیا اس واسطے قربانیاں دتیاں سی؟ حضرات میں جڑی بات سمجھانی چاہنا، اسی کلمہ پڑھنے تے ضرور آ، کلمہ سننے تے ضرور آ، کلمے دی بنیاد تے لڑنے بھی آ، مرن واسطے بھی تیار ہو جانے آ۔ سانو یہ تے پتہ چل گیا پاکستان کا مطلب کیا، لا الہ الا اللہ، لیکن آج آزاد ملک حاصل کرن دے باوجود 73 سال بیت جان دے باوجود بھی
اسی کلمے کے مطلب نو نہیں سمجھے، اسی جانے ہی نہیں ہے یہ کلمہ کس بات کا پیغام دیندا ہے، اور اگر کوئی حقیقی معنی اندر اینو مان لیندا ہے اللہ پاک انہوں آزادیاں کیویں دیاں عطا کر دے دے، اللہ پاک انہوں بلندیاں تے عظمتاں کیویں دیاں عطا کر دے دے۔ آئیے ذرا توجہ فرمانا، اللہ پاک نے قرآن پاک دے اندر اس کلمے دا تعارف کروایا۔ سمجھیے اس کلمے نو جس دی بنیاد تے اسی اس ملک نو حاصل کیتا، اور ملک بھی ایسا جاؤ ساری دنیا دا چکر لگاؤ، مکہ اور مدینہ یہ تے ساڈیاں عبادت گاواں نے، لیکن انہاں تو علاوہ پوری دنیا دا چکر لگا کے آؤ تانوں اپنے ملک تو زیادہ خوبصورت پوری دنیا تے کوئی خطہ نظر نہیں آئے گا۔ اتنے قدرتی وسائل پوری دنیا تے تانوں نظر نہیں آن گے، اتنے عظیم اور اتنے ذہین لوگ تانوں پوری دنیا تے نظر نہیں آن گے، لیکن اگر ان دے نال نال اسی لا الہ الا اللہ نو سمجھن والے بن جائیے، ان دے تقاضیاں نو پورا کرن والے بن جائیے، پھر دیکھو اللہ پاک دیاں رحمتاں کیویں ہوندیاں نے۔ آج میرے ملک دے اندر بد امنی ہے، آج میرے ملک دے اندر بے سکونی ہے، آج میرے ملک دے اندر کوئی پتہ نہیں بندہ کرو باہر نکلے اندھی گولی کا شکار ہو جائے، کوئی پتہ نہیں بندہ شہر اندر جائے بم دھماکے کا شکار ہو جائے، کوئی پتہ نہیں زندہ کرو جائے واپس بندے دی لاش آئے، قتل و غارت عام ہے، عزت محفوظ نہیں، مال محفوظ نہیں، غیرت محفوظ نہیں۔ یہ ساری بے سکونی دا سبب کی یہ ایک ہی سبب ہے کہ جس ملک نو جس بنیاد تے جس کلمے دے نعرے تے حاصل کیتا گیا سی، نعرہ تو لگا لیا لیکن اس کلمے دے تقاضیاں نو پورا نہیں کیتا، اور جب تک کلمے دے تقاضیاں نو پورا نہیں کیتا جائے گا تب تک اس ملک دے اندر امن آ سکدا نہیں آ سکدا۔ یہ اللہ پاک دے قرآن پاک دا فیصلہ ہے، امن نو قائم کرن واسطے توحید دا غلبہ ہونا چاہیے اور شرک نو مٹا دینا چاہیے۔ جتھے شرک موجود ہوئے اوتھے امن نہیں ہویا کردا، اور جتھے امن ہوئے اوتھے شرک نہیں ہویا کردا۔ یہ اللہ پاک دے قرآن پاک دا فیصلہ ہے۔ آئیے قرآن پاک سنیے پھر دعا کرا گے، اے مولا کریم جس کلمے دی بنیاد تے اسی اس پاک دھرتی کو حاصل کیتا، سانو اس کلمے دے تقاضیاں کو پورا کرن دی توفیق عطا فرما۔ اچھی کہہ دیو آمین۔ یہ حضرات بڑی عظیم دھرتی ہے، دیکھو نا، ایک تواڈے فیصلہ باد اندر دسو ہے اور ایک انڈیا دے پنجاب اندر بھی دسو ہے، لیکن دونوں دے اندر فرق کی ہے؟ اس دسوے دے اندر تسی آج جمعے والے دن اللہ دی عبادت واسطے مسجد دے اندر جمع جے، اور اس دسوے دے اندر سکھاں دی حکومت دے اور اوتھے اللہ تعالیٰ دی ذات کو انہاں نے پہچانے ہی نہیں ہے۔ حضرات جتھے جمعہ نہ ہوئے اوتھے کتنیاں نو حسداں ہوندیاں نے۔ آج تسی اس اپنے گاؤں دے اندر آزادی دے نال اپنے مذہب کے مطابق جمعہ ادا کر رہے جے، یہ آزادی اللہ پاک کا ایک بہت بڑا انعام ہے، انہوں سمجھیے۔ اگر سکون چاہتے جے قرآن سننا، میرے رب العالمین نے قرآن مجید اندر اعلان فرمایا، اے میرے محبوب پیغمبر امام الانبیاء خطیب الانبیاء سید الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے محبوب جی اعلان فرما دیو، الذین
يلبسوا إيمانهم بظلم أولئك لهم الأمن وهم مهتدون. فرمایا ایسے لوگ جڑے ایمان لے کر کے آئے اور انہوں اپنے ایمان دے اندر ظلم دی ملاوٹ نہیں کی تھی. حضرات گرامی ظلم نو پنجابی دے اندر بھی ظلم کہندے نے, ظلم نو اردو دے اندر بھی ظلم کہندے نے, ظلم نو عربی دے اندر بھی ظلم ہی کہندے نے. جب اللہ پاک دا قرآن آیا میرے نبی دے صحابہ عربی نو جانن والے لیکن میرے محبوب دے کول سوال کردے نے اللہ دے پیغمبر یہ ظلم کی ہے. میرے محبوب نے فرمایا کیا تسی قرآن نہیں پڑھیا ان الشرک لظلم عظیم. جڑا شرک ہے نا وہ بہت بڑا ظلم ہے. حضرات گرامی قرآن نے اعلان کیتا جڑے لوگ ایمان لے آئے حضرات دیتے انہاں دی بات نہیں ہو رہی جنہاں کفر کیتا تے شرک کیتا انہاں دی بات ہو رہی ہے. جنہاں کلمہ بھی پڑھیا تے قبراں بھی پوجیاں, جنہاں کلمہ بھی پڑھیا تے اللہ دا در بھی چھوڑ دیتا, جنہاں کلمہ بھی پڑھیا غیر اللہ دے کولوں مدداں بھی منگیا, جنہاں کلمہ بھی پڑھیا غیر اللہ دے سامنے اپنی جبین بھی جھکایا, جنہاں کلمہ بھی پڑھیا لیکن اولاد لین دی واری آئی غیر اللہ دے در تے سر جھکا دیتا, رزق دیاں واریاں آئیاں غیر اللہ دے سامنے آنکھ پھیلا دیتا. پر میں جڑے کلمہ پڑھتے نے کلمہ پڑھن تو بعد شرک کرتے نے اور جڑے کلمہ پڑھتے نے کلمہ پڑھن تو بعد ایمان لے آن تو بعد اپنے ایمان دے اندر ظلم دی ملاوٹ نہیں کرتے, ایمان لے آن تو بعد اللہ دے نال شرک نہیں کرتے, یہ مرنا کٹنا گوارا کر لیندے نے لیکن غیر اللہ دے سامنے جھکنا گوارا نہیں کرتے. فرمایا اولئک لهم الامن وهم مهتدون. جڑے کلمہ پڑھن گے کلمے تو بعد شرک نہیں کرن گے ایسے لوگوں واسطے امن بھی ہوئے گا اور ہدایت دیاں صراط مستقیم دیاں گارنٹیاں بھی ہون گیاں. حضرات گرامی جڑا ملک اسی اسلام دے نام تے حاصل کیتا, جڑا ملک اسی کلمے دی بنیاد تے حاصل کیتا پھر ان دے اندر امن کیوں نہیں ہے, ان دے اندر سکون اور سلامتی کیوں نہیں ہے. اس ملک دے اندر کلمہ بھی پڑھیا جا رہا ہوئے نال 50,000 درگاہاں تے سجدہ بھی کیتا جا رہا ہوئے 50,000 درباراں تے اپنے سر جھکایا جا رہا ہوئے. دسو تے صحیح نہ تے امن کیویں آئے گا؟ جتے امن ہوندا ہے اوتے شرک نہیں ہوندا, جتے شرک ہوندا ہے اوتے امن نہیں ہوندا. آج تیرے ملک دے اندر اگر امن اور سکون نہیں ہے اودی سب تو بڑی وجہ یہی ہے اسی کلمہ تے پڑھے لیکن کلمے دے معنی نو نہیں سمجھے, کلمے دے مفہوم نو نہیں سمجھے, کلمے دے مطلب نو نہیں سمجھے. یہ تے سمجھ لیا پاکستان کا مطلب کیا لا الہ الا اللہ, لیکن یہ نہیں سمجھیا لا الہ الا اللہ کا مطلب کی ہے. لا الہ الا اللہ دا معنی اور الہ نہ کوئی الا اللہ دے آکن کارن کوئی من لے محمد رسول اللہ دے آکن کارن تیرے دل دا کفر گوئی. کلمہ پڑھ کے جے قبراں پوجے تیرا بیڑا ہی غرق گوئی. حضرات گرامی جے کلمہ پڑھن تو بعد قبریں پوجنیاں سی, کلمہ پڑھن دا معنی کی ہے, کلمہ کس بات دی دعوت دے اندر ہے نا. اور میں قرآن پاک دے چند مقامات
عقیدہ توحید سمجھاواں پاکستان دا مطلب سمجھ گئے لیکن کلمے دا مطلب سمجھو نا یہ کلمے دی شان کی ہے اندے پڑھن والے دا مقام کی ہے اندے زندگی بسر کرن والے دی عظمت اور شان کی ہے یہ کلمے دا تعارف اللہ پاک نے اپنے قرآن پاک دے اندر اس انداز نہ کروایا اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر میری ذات کا تعارف کرانا میں اللہ کو نا فرمایا وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ الرَّحْمَٰنُ الرَّحِيمُ لوگوں تہاڈا الہ بھی ہے کہ تہاڈا مشکل کشا بھی ہے کہ تہاڈا حاجت روا بھی ہے کہ تہاڈا بگڑیاں بنانے والا بھی ہے کہ بڑھاپا دینے والا بھی ہے کہ بارشاں برسانے والا بھی ہے کہ دعاواں سنن والا بھی ہے کہ سن کر کے قبول کرنے والا بھی ہے کہ اور مالک دی ذات دا تعارف کی ہے فرمایا لا الہ الا هو الرحمن الرحیم اس اللہ کے علاوہ الہ کوئی نہیں اس اللہ کے علاوہ مشکل کشا کوئی نہیں اس اللہ کے علاوہ حاجت روا کوئی نہیں وہ الرحمن الرحیم میرا اللہ بڑا مہربان ہے بڑیا رحمتہ کرنے والا حضرات گرامی دوسرا مقام اللہ پاک نے قرآن پاک دا فرمایا هو اللہ الذی لا والشہادتی والرحمن الرحیم فرمان لوگوں تواڈا اللہ کون ہے لوگوں معرفت حاصل کیجئے اپنے پروردگار دی پہچانیے اپنے رب العالمین پہچانیے اس ذات نو جنہیں اتنیاں نعمتاں عطا کیتیاں اتنیاں نعمتاں اپنے جسم پر دیکھ بے شمار اللہ پاک دیاں نعمتاں نظر آن گیاں ہوا فضا ول ویکھو اللہ دی نعمت زمین دے فرش ول ویکھو اللہ پاک دی نعمت آسمان دی چھت ول ویکھو اللہ پاک دی بہت بڑی نعمت اپنی خوراک دے غذا ول ویکھو اللہ پاک دی بہت بڑی نعمت حضرات گرامی اس نعمت دے نال آزادی والی نعمت ول ویکھو اللہ پاک نے تانوں کسے دا غلام نہیں بنایا آزادیاں عطا کیتیاں نے اس مالک نے آزادی والی نعمت عطا کیتی ہے میرا تیرا حق بندا ہے اس مالک دا شکریہ ادا کریے میرا تیرا حق بندا ہے اس مالک نو پہچانیے عقیدہ توحید نو پہچانیے فرمایا عالم الغیب والشہادۃ الرحمن الرحیم میرا اللہ کون ہے جڑا غیب بھی جاندا ہے ظاہر بھی جاندا ہے بڑا مہربان ہے بڑیا رحمتہ کرنے والا حضرات گرامی تیسرا مقام اللہ پاک دے قرآن پاک دا فرمایا شاہد اللہ انہ لا سننا
لا الہ الا هو العزیز الحکیم. فرمایا لوگوں میں مالک ہونا پہچانیے میری ذات نو، جانیے کلمہ طیبہ نو، جانیے کلمہ شہادت نو، پہچانیے اپنے پروردگار نو، پہچانیے اپنے رب العالمین نو. فرمایا میں اللہ کون ہاں جڑا ماں دے پیٹ دے اندر تہاڈیاں شکلاں بناون والا. حضرات گرامی چاہے جتنا بڑا مرضی مصور لے کر کے انہوں آکو دیوار تے نقشہ بنانا ہے فوراً بنا دے گا. انہوں آکو کاغذ تے نقشہ بنانا ہے فوراً بنا دے گا. انہوں آکو مٹی تے ریت تے نقشہ بنانا ہے وہ فوراً بنا دے گا. انہوں آکو پتھر تے نقشہ بنانا ہے فوراً بنا دے گا. لیکن انہوں آکو پانی دی ایک بوند تے ایک انسان دا نقشہ بنانا ہے. بولو بنا سکدا؟ بنا نہیں جے سکدا. پر میں اے میں اللہ ہی ہوں جڑا ماں دے پیٹ دے اندر تہاڈیاں شکلاں بنان والا. اور بنائیاں بھی کیویں؟ میرے اللہ دی قدرت دیکھو. حضرت آدم علیہ السلام کو اللہ پاک نے اپنے ہاتھ دے نال بنایا. پھر آگے تخلیق دا سلسلہ چلیا. حضرت آدم تو لے کے قیامت تک چلتا رہے گا. ایک انسان دی شکل بولو دوسرے نال ملدی، ایک دی شکل دوسرے نال نہیں ملدی. فوراً جناب بندہ دیکھ کے پہچان جاندا ہے یہ فلاں شکل والے بندے دا فلاں تعارف ہے، ان دا فلاں نام ہے. اگر شکلاں ایک جیسی ہوندیاں تعارف کیویں ہوندا؟ فرمایا بندیا یہی تے تینوں عقیدہ سمجھانا چاہنا. هو الذی یصورکم فی الارحام کیف یشاء. لا الہ الا هو العزیز الحکیم. یہ جویں ماں دے پیٹ دے اندر میرے علاوہ کوئی اور شکلاں نہیں بنا سکدا. ماں دے پیٹ دے اندر میرے علاوہ تینوں اور کوئی رزق دے روزی نہیں پہنچا سکدا. لا الہ اے میرے علاوہ تیرا اور کوئی مشکل کشا تے حاجت روا بھی بولو ہو سکدا نہیں ہو سکدا. حضرات گرامی پہچانیے کلمہ توحید نو، پہچانیے کلمہ اسلام نو. آج سانو اس کلمے دی قدر کیوں نہیں ہے؟ اسی مسلماناں دے گھر دے اندر پیدا ہویا ساڈے کان دے اندر کلمے دیاں آوازاں آ گئیاں. پیدا ہون تو بعد سانو کلمہ پڑھا بھی دتا گیا. اسی کلمے واسطے قربانیاں نہیں دتیاں. اسی کلمے نو سمجھ کے پڑھیا ہی نہیں، ان دا معنی سمجھیا ہی نہیں، ان دا مفہوم سمجھیا ہی نہیں، انو جانیا تے پہچانی ہی نہیں ہے. لوگ ان دے فضائل تھوڑے جب بیان کر کے آخر تے میں پہچان کراواں گا. آئیے ذرا توجہ کرتے جانا. میرے پاک پیغمبر امام الانبیاء خطیب الانبیاء جناب سیدنا محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب فرماندے نے افضل الذکر لا الہ الا اللہ وافضل الدعاء الحمدللہ. لوگوں سارے تو بہترین اگر ذکر ہے تے کیڑا ذکر ہے؟ بولو لا الہ الا اللہ. لا الہ الا اللہ یہ بہترین ذکر ہے، بہترین ورد ہے، بہترین وظیفہ ہے. لوگوں اگر چاہتے جے مشکلاں حل ہو جان، اگر چاہتے جے تنگیاں تو نجات مل جائے، اگر چاہتے جے غم تے بیماریاں ساڈا ساتھ چھوڑ دین، ایک ہی طریقہ ہے یہ کلمے دا ورد کریا کرو. کثرت دے نال لا الہ الا اللہ پڑھیا کرو. اللہ دکھا تو نجات عطا کر دیں گے، غماں تے پریشانیاں تو نجات عطا کر دیں گے. دکھ جتنا مرضی بڑا کیوں نہ ہوئے تو پکار اور نورے آوے جندے تو بڑا کوئی نہیں. تو گلاب اور نورے جندے تو بڑا ہے کوئی نہیں.
جناب یونس علیہ السلام نے پکارے اب اسی لا الہ الا انت دے الفاظ دے نال پکارے اب حضرات گرامی یونس پیغمبر مچھلی دے پیٹ دے اندر نے مچھلی دے پیٹ دا اندھیرا سمندر دیا گہرائیاں دا اندھیرا یہ قرآن نے نقشہ کھچیا وَظَنُّونِ إِذْ ذَهَبَ مُغَاضِبًا فَظَنَّ أَن لَّن نَّقْدِرَ عَلَيْهِ وَنَادَىٰ فِي الظُّلُمَاتِ أَن لَّا إِلَٰهَ إِلَّا أَنتَ سُبْحَانَكَ إِنِّي كُنتُ مِنَ الظَّالِمِينَ یونس پیغمبر مچھلی دے پیٹ دے اندر چلے جاندے نے کیویں گرتے کیویں آئے واقعہ طویل ہے واقعہ سنانا مقصد نہیں مسئلہ سمجھانا مقصد ہے مچھلی دے پیٹ دے اندر گئے مچھلی دے پیٹ دے اندر اور کوئی سنن والا بھی نہیں ہے اور کوئی وسیلہ بھی نہیں ہے اور کوئی واسطہ بھی نہیں ہے لوگوں غلط کہندے نے وہ لوگ کہ اللہ پاک دی ذات وسیلے تو علاوہ واسطے تو علاوہ سنتے ہی نہیں تیریاں میریاں مشکلات کوئی مشکلات نہیں اس تو بڑی اور کیڑی مشکل ہو سکتی ہے کہ بندہ مچھلی دے پیٹ اندر چلا جائے حضرات گرامی بات نکلن دا کوئی رستہ بھی نہیں ہے لیکن یونس پیغمبر نے بلایا تے کنوں بلایا اللہ پاک نے بلایا ان الفاظ دے نال بلایا لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین اے میرے اللہ میرا یونس کیندا کی بڑی تو بڑی مشکل بھی آ جائے لیکن بندہ جدو مشکل کشان ہو ان الفاظ دے نال پکار دے اللہ میرے تیرے پیغمبر دا کیندا کی تو نجات عطا کر دینا یونس پیغمبر نے لا الہ الا انت دا ورد کیتا اللہ پاک نو یہ ورد وظیفہ اتنا پسند آیا اور میں مچھلی دے پیٹ دے اندر میرا یونس گیا ہے نہ مچھلی نو خوراک نہیں بنا دیتا بلکہ ان دے پیٹ نہیں اپنے پیغمبر واسطے مہمان خانہ بنا چھڑے اور پھر ایک ویلا آیا کسرت دے نال یہ ورد کرم دی وجہ دے نال میں یونس پیغمبر مچھلی دے پیٹ دے اندر مچھلی دے پیٹ دے اندر نجات عطا کر دیتی ہے حضرات گرامی چاہے جتنی بڑی مشکل دے اندر پھنسے جائے لا الہ الا اللہ ورد کیتا کرو لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین پڑھیا کرنا میرا مشکل کشا مشکلات نجات عطا کر دے گا یہ تے زندگی دے اندر بندے نو مشکلاں آندیاں نے انہاں نو آسان کرن دا ورد تے وظیفہ نہ جدوں بندے دا موت والا ویلا آندا ہے موت والا ویلا انتہائی سخت وقت ہوندا ہے انتہائی تلخ وقت ہوندا ہے کہ قرآن نے نقشہ کھچیا ایک پنڈلی دوسری پنڈلی دے نال ٹکرا رہی ہوندی ہے اور بندے دیاں حالات کفیتاں بڑیاں عجیب ہوندیاں نے بندے دی حالت بڑی عجیب ہوندی ہے لیکن اگر ان کفیتاں دے اندر میرے پیغمبر فرماندے نے جن دا آخری کلام ہو گیا اللہ میرے محبوب فرماتے نے ادھروں سانس نکلے گا ادھر اللہ اس بندے نو اپنی جنت دے اندر داخل فرما دین گے فرمایا جن دی زندگی دا آخری کلام ہو گیا لا الہ الا اللہ ادھروں سانس نکلے گا ادھروں جنت مل جائے گی تاہتے شیخ القرآن مولانا محمد حسین شیخ پوری سب کہہ دو رحمت اللہ علیہ دعا کیتا کردے سی جدو آخری آوے سا اللہ میں پڑھا لا الہ الا اللہ میری لگی توڑ نبا اللہ من فقط سہارا تیرا ہے میرے ویر مسافر سوچ ذرا
کیا تیرا رشتہ نہیں ہے؟ نہیں جی میں اندے کو رشتہ منگے انہیں میں نے انکار کر دیتا ان میرا ہندہ مرن جین ختم ہو گیا ان میرا ہندی سلام دعا ختم ہو گئی ہے ان دے سادے قبرہ بھی وقت ہو گئی ہمیں میرے جنازے اندر بھی شرکت نہ کرے نہ میرا ویر مسلمان انجدہ نہیں ہویا کرتا مسلمان دا ذرا بڑا بلند ہوندہ ہے مسلمان بڑا وسیع ذرا ہوندہ ہے مسلمان تے غیر مسلمانوں بھی اپنے خلاف دینا مولیا کر دے دیکھئے میرے پیغمبر دی تعلیم میرے محبوب صلی اللہ علیہ وسلم یہودی بچے دے کار دی اندر تیمار داری کرنواستے جاندے نے جدو یہودی بچے نے میرے محبوب دیکھے اندے چہرے تے مسکراہٹاں آ جاندیاں نے حضرات گرامی میرے پیغمبر نے اس بچے دے نال خیر خائی کی دی آپ نے فرمایا بیٹا پڑھ لا الہ الا اللہ حضرات گرامی بچہ سی اپنے باپ کو دیکھ رہے باپ یہودی ہے لیکن بچے دیا میرے نبی نال محبتاں دے کر کے باپ بھی بولن تے مجبور ہو گیا کہنے لگا بیٹے جو ابو القاسم کہندے نے یہ میرے محبوب دی کنیت ہے جو آپ فرماندے نے اندے تے عمل کر حضرات گرامی ایدرو بچے نے کلمہ پڑھیا ادھر وہ پرواز کر جاندی ہے یہ بچے نے میرے محبوب دیا خدمتہ کی دیا آپ نے کلمہ پڑھایا ابھی نمازہ نہیں پڑھیا روزے نہیں رکھے ابھی ان بھی عمر نے وفا نہیں کی تھی صرف ایک ہی کلمہ ہے جنہاں انہیں اپنی زبان تو ادا کیتا ہے لا الہ الا اللہ انہیں اے والا کلمہ پڑھے ہو جب انہیں کلمہ پڑھے ہو وہ پرواز کر گئے میرے پیغمبر کے الفاظ سنے آجے میرے پیغمبر فرماندے نے الحمدللہ اللذی انقذہ من النار اے میرے اللہ میں محمد صلی اللہ علیہ وسلم تیرا شکریہ ادا کرنا جہنم اندر جاندے ہوئے بچے رو کلمے دی دولت دے نال مالا مال کر کے جنت حقدار بنا چھڑے اس کلمے دی بنیاد تے جنت ملی لا الہ الا اللہ حضرات گرامی تسی کہندے تھے اس کلمے دی بنیاد تے ملک ملے ملک تو مل گیا اگر چاندے جے ان دی بنیاد تے کل جنت مل جائے ان دے تقاضیاں پورا کرنا پڑے گا یہ بڑا عظیم ورد ہے بڑا عظیم وظیفہ ہے میرے پاک پیغمبر جناب سیدنا محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب فرماندے نے قیامت والا دن ہوئے گا ایک بندے دے 99 رجسٹر گناہ دے ہونگے اڑنا وہ ایک پلڑ دی اندر ایک ترازو دی اندر رکھیا جائے گا اور جب رکھیا جائے گا اتنا گناہ والا پلڑا بھاری ہو جائے گا میرے مالک اس بندے دے کو سوال کرنگے دس میرے ملائکہ نے کوئی ایسا گناہ تے نہیں لکھے جڑا تو کیتا نہ ہوئے تے درج ہے کہنے لگا نہیں میرے مالک ملائکہ نے کوئی ایسا گناہ ایسا درج نہیں کیتا جڑا میں کیتا نہیں ہے یہ گناہ میں کیتے نے یہ غلطیاں میں کیتیاں نے حضرات گرامی ذرا توجہ فرماندے جانا رب العالمین فرماندے نے دستے تک کی سلوک ہوئے گا وہ 99 رجسٹر گناہ ماندے گناہ والا پلڑا بھاری ہو چکے ہیں انہوں جہنم دا رستہ صاف یا نظر آندے لیکن ان دے نام میں امان دے اندر ایک ٹکڑا نکلتا ہے نا اس حدیث سے بتا کر کہیں دے بتا کر بھی اندر کاغذ دے ٹکڑے کو کیا جاندے حضرات گرامی ایک ٹکڑا نکلے اس ٹکڑے تے کی لکھیا ہویا اشہد اللہ حضرات گرامی میرے محبوب فرماندے نے انتا اے والا جڑا
بار بنا دیندے نے۔ حضرات گرامی کلمے دی بنیاد تے ملک ملیا، ملک تے مل گیا، آزاد تے ہو گئے، انہیں کوشش کرو اگلی زندگی دیا، اس کلمے دی بنیاد تے سانو جنت مل جائے، اس کلمے دی بنیاد تے جنت دا داخلہ مل جائے۔ جانتے جے کتنا عظیم کلمہ، اس کلمے نو پڑھیا کرو، اس کلمے دا ورد کریا کرو، اس کلمے نو بطور وظیفہ پڑھیا کرو۔ حضرات گرامی کتنا عظیم کلمہ، حضرت سیدنا موسیٰ علیہ السلام فرماندے نے اے میرے اللہ منو کوئی ایسا وظیفہ بدلاؤ جڑا الفاظ دے اندر تے تھوڑا ہوئے لیکن ان دا وزن بہت زیادہ ہوئے۔ حضرات گرامی میرے رب العالمین فرماندے نے جڑے موسیٰ پڑھیا کرو لا الہ الا اللہ۔ حضرت موسیٰ علیہ السلام فرماندے نے یا اللہ اے تے ساری دنیا پڑھ دیئے، اے مانویرت وظیفہ ساری دنیا کر دیئے۔ اللہ جی منو کوئی ایسا وظیفہ بدلاؤ جڑا اور کوئی نہ کرتا ہوئے، جن نے تو وزنی اور کوئی وظیفہ نہ ہوئے۔ میرے رب العالمین فرماندے نے میرے موسیٰ پیغمبر اس کلمے دی شان کی ہے، اس کلمے دی عظمت کی ہے، اس کلمے دا مقام کی ہے۔ ستے زمین ستے آسمان ایک پلڑے اندر رکھ دیتے جان، دوسرے پلڑے دے اندر لا الہ الا اللہ رکھ دیتا جائے۔ ستے زمین تے ستے آسمان اتنا دا وزن ہلکا ہو جائے گا، لا الہ الا اللہ دا وزن بھاری ہو جائے گا۔ اتنا عظیم کلمہ ہے نا۔ حضرات گرامی اس کلمے دی بنیاد تے ملک حاصل کیتا گیا، اس کلمے دی بنیاد تے قربانیاں دتیاں گئیاں، اس کلمے دی بنیاد تے سب تو اوکھا کم اپنا علاقہ چھوڑنا ہوندا ہے۔ علاقہ چھوڑیا گیا اور جناب جدو علاقہ چھوڑیا جائے سکھ بھی مسلماناں تے ظلم پہ کرتے ہیں۔ اینج چھوٹا جا بچہ آسمان دی طرف پہن کر کے نیچے نیزہ کر کے کہندے نے اسی مسلیاں دے بچیاں نو اینج قتل کرنا ہے، اسی انہاں دے نال اے والا سلوک کرنا ہے کہ ہندو مسلمان ہوئے تندیاں اس کا تار تار پہ کرتے نے۔ ایک قافلہ جدو آزادی تو بعد لوگ پاکستان دی طرف آ رہے نے، ایک قافلہ ان کے پاکستان دی طرف آ رہے ہیں، ایک بی بی یہ دے روم دیاں آوازاں دیاں نے، یہ دیاں چیخاں دیاں آوازاں دیاں نے۔ قافلے والے تلاش کرتے کرتے بی بی دے کول پڑے، انہاں کیا چل تو ساڈے نال چل انہوں پاکستان لے کر کے جانے ہو۔ بی بی مزید رون لگ پئی کہنے لگی میں جاواں کیویں، ظالماں نے میرے ہاتھ بھی کٹ دیتے، میں جاواں کیویں، ظالماں نے میرے پاؤں بھی کٹ دیتے، میں جاواں کیویں، میری چھاتی بھی کاٹ دیتی گئی، میری جڑیاں نال پہنا سی انہاں جان بچان واسطے نہر دے اندر چھلانگ لگا دیتی ہے، پتہ نہیں مر گئیاں نے یا بچ گئیاں نے۔ میرے براہماں کو قتل کر دیتا گیا ہے نا۔ وہ لوگوں اللہ کا شکر ادا کرو تسی قافلے دی صورت دی اندر پاکستان جا رہے ہیں، جدو پاکستان جاؤ تے پاکستان دیا فضاواں نو میرا سلام کہہ دیا جائے، پاکستان دی پہنچ کر کے میرا بھی سلام کہہ دیا جائے۔ کاش میں بھی جاندی، کاش میں بھی پہنچ رہی پاکستان دے اندر۔ حضرات گرامی اس بی بی نو کی پتا جس اسلامی ملک دی خاطر مسلمانہ نے ہجرتاں کیتیاں، ٹرین تے بیٹھ کر کے گمنام منزل دی طرف سفر کرنے شروع کیتے نے۔ جدو ٹرین کشور پہنچتی ہے آخری ڈبیاں دے اندر بچیاں دے رون دیاں آوازاں دیاں نے، لوگ دوڑتے نے تے کی دیکھتے نے، بچیاں نو قتل نہیں کیتا گیا، ہاتھ پیر کٹ کر کے ٹرین دے سوار کر دیتا گیا ہے۔ انہاں نو کوئی پتہ نہیں اسی جانا کدھر ہے، کوئی پتہ نہیں ساری منزل کدھر ہے۔ حضرات گرامی آج سانو پاکستان دی قدر تانی ہے، اسی اندے واسطے قربانیاں نہیں دیتیاں،
پوچھو انہاں بزرگاں دے کولوں جنہاں اس اگست دے مہینے دے اندر حبس والے موسم دے اندر اتنے مشکل سفر کیتے نہ کھان واسطے کوئی چیز ملدی سی نہ پانی پین واسطے ملدا سی ٹریناں دیاں چھتاں تے سوار کر کے گمنام منزل دی طرف سفر کر کے جناب ایک کوئی انہاں دے ذہن دے اندر بات ہے جس دھرتی دی طرف جا رہے ہیں وہ تے لا الہ الا اللہ دا نفاذ ہوئے گا لیکن انہاں نو کی پتا لا الہ الا اللہ دا نفاذ ہون دی بجائے آج حالات اس قدر خراب ہو چکے نے جڑا ملک اسلام دے نام تے بنایا گیا جن ہندوؤں نے مسلماناں دیا اس دا تار کی دیا نے آج اسلام آباد دے اندر انہاں دا مندر تعمیر کیتا جا رہے ہیں اور تیری بابری مسجد نو گرا کر کے مندر بنا رہے نے اسلام آباد جڑا مسلماناں دا جناب دارالحکومت ہے وہ تے انہاں دا مندر بنا رہے ہیں جب مسلمانوں کے ہندوؤں دے مندر بنانے سی دس تینوں دو قومی نظریہ سمجھ کیوں نہیں آیا دو قومی نظریے دا نربانا تے مفہوم کی ہے پھر آزادی دا مقصد کی ہے پھر قربانیاں دا مقصد کی ہے پھر قربانیاں دا فلسفہ کی ہے حضرات گرامی کی پتہ ان قربانیاں دین والیاں لو کہ جس ملک دی خاطر سی قربانیاں دے رہے ہو انہاں دے اندر ان سکھاں دے گردوارے بنا کر کے انہاں نو ویزے جاری کیتے جان گے بغیر ویزیاں تو انہاں نو ویزے کرائے جان گے جتنا سکھاں نے مسلماناں کو قتل کیتا اور اس کا تعاقب کیتا میرا مسلمان پہنا دیا مسلمان عورتاں دیا اس کا تعاقب کیتا اج انہاں دے گردوارے بنائے جا رہے نے کتنے افسوس دی بات ہے جیڑا ملک اسلام دے نام تے حاصل کیتا گیا ان دے اندر سودی کاروبار ہو رہے ہیں جیڑا ملک کلمہ طیبہ دی بنیاد تے حاصل کیتا گیا ان دے اندر منشیات دے اڈے قائم ہو چکے نے جیڑا ملک کلمہ طیبہ دی بنیاد تے حاصل کیتا گیا ان دے اندر جگہ جگہ تے شرک دے اڈے قائم ہو چکے نے جیڑا ملک اسلام تے کلمہ اسلام دی بنیاد تے حاصل کیتا گیا ان دے اندر مرضیاں جناب ہوئے دے دن دے جا رہے نے جیڑے میرے محبوب دی ختم نبوت دے ڈاکو نے جنہوں میرے محبوب دی ختم نبوت دے ڈاکہ مارن دیا کوششاں کیتیاں نے انہاں نواز دیا جا رہے رات گرامی ابھی پچھلے دنوں دی بات ہے مسجد اس زمین تے جنت پاک دے اندر ایک باغ ہویا کردا ہے مسجد اللہ دا گھر ہویا کردا ہے میرے محبوب فرماندے نے جڑا چڑی دے گھونسلے دے برابر مسجد بنائے گا اللہ نو جنت دا محل عطا کر دے گا یہ دنیا تے اللہ دا گھر ہویا کردے نے جنت دا باغ ہویا کردے نے لاہور دی مسجد وزیر خان دے اندر ایک کنجر تے کنجری نے ڈانس کیتا رات گرامی کتنے افسوس دی بات ہے جڑی مسجد جمعہ پڑھان واسطے ہوندی ہے جڑی مسجد نمازاں پڑھن واسطے ہوندی ہے جڑی مسجد میرے پیغمبر دے دور دے اندر فیصلے کرن واسطے ہوندی سی جڑی مسجد میرے پیغمبر دے دور دے اندر مسجد دا کردار کی ہوندا سی تانے تے کچہری دے کام مسجد دے اندر ہوندے سی فیصلے مسجد دے اندر ہوندے سی نکاح بھی مسجد اندر پڑھائے جاندے سی جنازے بھی مسجد اندر پڑھائے جاندے سی قرآن بھی مسجد دے اندر سکھایا جاندا سی حدیث بھی مسجد دے اندر پڑھائی جاندی سی صلح دی کسے دی کروانی ہوندی وہ بھی مسجد دے اندر کروائی جاندی سی جس مسجد دا ایک کردار میرے پیغمبر امت نو دے کر کے گئے نے اسی مسجد دے اندر حضرات گرامی پہلی صف دے اندر منبر دے بالکل قریب آ کر کے ایک کنجر تے کنجری نے ڈانس کیتا انہاں دے ڈانس کرن تو بعد ایک عالم نے آکے یا ملک پاکستان اس واسطے بنیا سی کہ کنجر تے کنجریاں دے ڈانس ہونا وہ جناب ایک پیغام آ گیا کہ دیکھو انہاں
जो भी कीता तुहानू अदब नाल बोलना चाहिए, तुहानू एहतराम नाल बोलना चाहिए। वो कंजर ते कंजरी नहीं सी, बल्कि वो अदाकार ते अदाकारा सी। हज़रात गिरामी नाम बदल दिते गए। पहले दौर दे अंदर नचन ते गाण वाले कंजर ते कंजरी किया जाता सी। अज अदाकार ते अदाकारा, मॉडल ते गुलकार ये नाम दे दिते गए ने। मस्जिदां दा तकद्दस पमाल कर दिता गया है, मस्जिदां दी हुर्मत नूं पमाल कर दिता गया है। मस्जिद दे अंदर डांस करके लाखों करोड़ों मुसलमानां दे दिल दुखा दिते गए ने। मैं सवाल करना, क्या पाकिस्तान इस वास्ते बनया सी? आज 14 अगस्त का दिन है। हर बंदा सोचे क्या साडे बुजुर्गां ने कुर्बानियां तान दिया सी, इत्थे मंदिर तमीर होण, इत्थे गुरुद्वारे तमीर होण, मस्जिदां दे अंदर डांस होए, या फिर इस वास्ते बनया सी कि कलमा तैयबा दे तकाज़ियां नूं पूरा कीता जाए? हज़रात जो आजकल हो रहा है, अगर यही हुंदा गया मुल्के पाकिस्तान दे अंदर कभी सुकून नहीं आ सकदा। लेकिन जिस बुनियाद ते इन्हू हासिल किया गया, आज भी अगर उनके नाल मुखलिस हो जाओ, मुल्क दे अंदर अमन भी आ जाएगा, सुकून भी आ जाएगा, सलामती भी आ जाएगी। अल्लाह साडे मुल्क की हिफाजत फरमाए, क़यामत दियां दीवारां तक इस मुल्क नूं कायम और दायम रखे। इनकी हिफाजत करन वालियां दी भी अल्लाह हिफाजत फरमाए, और जेड़े इनू तोड़न दियां कोशिशां कर रहे ने, अल्लाह उन्हां नूं तबाह और बर्बाद फरमाए। अल्लाह सानू नेक साले हजरत उमर जैसे हुक्मरान नसीब फरमाए। हजरत आखिरी पैगाम देना चाहना, बास लोग ना सियासत की वजह तो एक दूसरे के नाल इख्तलाफ के अंदर इतना दूर चले जाते ने, लड़ाइयां झगड़े, एक छोटी जी सियासत और कुर्सी की खातर कितने कितने साल एक दूसरे नाल लड़ते रहते ने। अभी परसों की बात है, नवाज शरीफ की बेटी नैब के आपस के अंदर पेशी वास्ते गई, वो जनाब गाड़ी के अंदर एसी लगा करके बैठी हुई सी। जेड़े जनाब चांद वाले और परवाने अपने आप को कारकुन और वर्कर कहने वाले, वो बाहर धूप के अंदर, हवस के अंदर, गर्मी के अंदर और पसीने अंदर शराब पूरा करके जनाब नारे लगा रहे ने। मेरे ज़हन ने एक सवाल किया, इन्होंने पूछिए तुसी नवाज शरीफ की बेटी को जानते जे? इन्ना जवाब देना हाँ हाँ असी इसकी बेटी को जानने आ, ये साडे लीडर की बेटी है, ये साडी जनाब सियासी जमात है, ये कायद की बेटी है। और अगला सवाल पूछो तुसी इन्हू जानते जे? क्या तुहानू ये जानती है या नहीं? सारे ये जवाब देंगे असी जानने आ, ये सानू नहीं जानती। और जेड़ी तुहानू जानती नहीं है, क्यों उनके पीछे गर्मी के मौसम के अंदर जान हथेली ते रख करके और जनाब अपने आप को मुश्किल अंदर डाल रहे थे। लगाओ उस पैगंबर दी हुर्मत दे नारे और कट मरो उस पैगंबर दी खत्मे नबूवत की खातर, जिस पैगंबर ने क़यामत में पहचानना भी है और गर्मी दे अंदर उस पैगंबर ने जामे कोसर पिलाना भी है। जवानों सियासी इख्तलाफात अंदर ना पिया करो, एक सियासत के पीछे एक दूसरे नाल बाइकाट ना करया करो, बल्कि अपनी जवानी नु हुर्मत रसूल ते कुर्बान करो, महबूब दी खत्मे नबूवत दा काम करके जाओ। वो भी ते जवान सी लाहौर मस्जिद शुहदा दे अंदर कादियानिया ने बात आखी, जरा अजान दवेगा और कत्ल कर दिता जाएगा। एक नौजवान कहता अल्लाहु अकबर, गोली चलती है और तू कत्ल कर दिता जाता है। हजरात उसी जगह पे खड़ा होकर के दूसरा अजान दा दूसरा जुमला कहता है, गोली चलती है उसमें भी कत्ल कर दिता जाता है। तीसरा आ जाता है, जितने अजान दे जुमले ने उतने ही बंदे शहीद होंदे ने, तां अजान मुकम्मल होंदी है। इन्हां नूं कुर्बानी देण दा
اللہ محمد رسول اللہ تیرے پاکستان دے نال محبت دا تقاضا تب پورا ہوئے گا جب تو کٹ مرے گا لا الہ الا اللہ دی خاطر اور محمد رسول اللہ دی خاطر. اللہ تعالی سب اس کلمے دے تقاضیاں نو سمجھن دی اور پورا کرن دی توفیق عطا فرمائے. آخر دعوانا